پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر ایک ایسا بدنصیب خطہ ہے جدھر جد کوئی مسلمانوں دا مذہبی تہوار ہوندا ہے یا پھر اجتماعات ہوندا ہے تو اس تے اوتے بھارتی حکومت کی طرف تے مکمل پابندیاں لائی جاندیاں ہیں، اور جد کوئی ہندوؤں دا تہوار ہوندا ہے تو اس کو باقاعدہ طور دے اوتے بھارتی حکومت کی سرپرستی دے وچ منایا جاندا ہے۔ اس دی ایک باندھی مثال حالیہ امرناتھ یاترا دے واسطے بھارتی حکومت کی طرف تے سیکورٹی دے نام دے اوتے 580 مزید بھارتی کمپنیاں تعینات کیتیاں گئیاں ہیں۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ مسلم مذہبی تقریبات دے اوتے کریک ڈاؤن کر کے مسلماناں کو گھراں دے وچ بند کر دیندی ہے، جس دی باندھی مثال عید الاضحیٰ دے اوتے مرکزی جامع مسجد دے اندر اجتماعات اور عید دی نماز پڑھنے دے اوتے پابندی لا دتی سی۔ مسلماناں دا اجتماعات دے اوتے پابندی بھارتی حکومت دی مسلماناں دے نال غیر انسانی سلوک دی باندھی مثال ہے۔ سیکورٹی دا نام دے کے مسلماناں دے مذہبی طور طریقوں دے اوتے پابندی بھارتی حکومت دی انتہا پسندی کو ظاہر کردی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہندو طور طریقوں کو حکومت دی سرپرستی وچ لوکاں دے سراں دے اوتے مسلط کیتا جا رہا ہے، جس سے مقبوضہ جموں کشمیر دے لوگ بہت زیادہ تنگ آ چکے ہیں اور بھارت کے خلاف نفرت دے دن ب دن واضح ہوندا جا رہا ہے۔ کشمیری اپنے وطن وچ رہندے ہوئے مجبوری اور غلامی دی زندگی گزارنے دے اوتے مجبور ہیں۔ بے بسی دا یہ عالم ہے کہ جو کوئی بھی حق دی گل کردا ہے اس کو دہشت گردی یا پھر امن و امان کو خراب کرنے دا لیبل لا کے گرفتار کیتا جاندا ہے، اور بھارتی خفیہ ایجنسی اس دا جینا آرام کر دیندی ہیں۔ لہذا بھارتی ان مظالم کو روکن دی اشد ضرورت ہے، جس دے واسطے عالمی برادری کو اپنا کردار ادا کرنا ہو سی۔